پیرنٹس نے تہانوں سلیقہ نہیں سکھایا اوئے؟ ایہہ لوک ایہہ نہیں جاندے کہ مائی سیلف مسٹر نور نذیر ایم فل۔ لیکن ایہناں لوکاں نوں کون سمجھاوے؟ ایہہ ساڈا معاشرہ اج وی میں جتھے چھڈ کے گیا اوتھے ہی ہے۔ لیکن نورا ہن پڑھ کے آ گیا ہے تے نورا اس علاقے دی تقدیر بدلے گا۔ او مطلب ہے مسٹر نور نذیر، نور نذیر اس علاقے دی تقدیر بدلے گا تے ایہناں لوکاں نوں سلیقہ تے طریقہ سکھاوے گا کہ کیویں بولی دا، کیویں محفل دے آداب ہوندے نیں تے کیویں زندگی گزارنی چاہیدی ہے۔ چل بھئی نور نذیر۔ واہ مسٹر نور نذیر، اج تیرے گھر آلیاں نے خوش ہو جانا ہے، حیران رہ جان گے کہ نور نذیر ڈگری کمپلیٹ کر کے وطن نوں واپس پرت آیا ہے۔ تے پنڈ والے وی تیرے تے فخر کرن گے تے مان کرن گے تیرے تے کہ اوہناں دی دھرتی دا اک ایسا پتر، اک ایسا سورما پڑھ کے آیا جنہاں نے اوہناں دے علاقے دا نام روشن کیتا ہے۔ واہ نور نذیر واہ، تیریاں نہیں ریساں۔ چل فیر گھر آلیاں نوں سرپرائز دینے آں۔ ایہہ کی دروازہ لایا ہویا ہے؟ کمال ہے یار، ساڈا کوئی ویلکم نہیں کیتا گیا۔ او واہ واہ نوریا واہ۔ اوئے، myself is Mister Noor Nazir M Phil. ایویں پنڈ والے آہندے سی، نورا بھیڈ کجھ نہیں کر سکدا، پر توں ثابت کر دتا ہے۔ اوئے چپ اوئے، تمیز اوئے بھیڈ۔ ایہہ بھیڈ دا چلیا ہویا تے میں تہاڈا پنڈ چھڈ کے گیا، اپنے پیراں تے کھڑا ہو کے کجھ بن کے آیا تاکہ لوک میرے ول ویکھن کہ دیکھ نورا، آئی مین مسٹر نور نذیر کیسا لگ رہیا ہے۔ Do you know that I am the professional man and I am the bright future of this village? او بس کر، منہ چ ایلول پھسدا ای، صبر کر۔ اوئے تمیز ہے۔ میں تے سوچیا تسی بڑا کوئی میرا پرتپاک قسم دا استقبال کرو گے، لیکن بچیا توں تے کجھ وی نہیں کیتا۔ اوئے 1 منٹ رک، تیرا استقبال، رک توں، اک اندر نہ آویں۔ اوئے نہیں آندا، نہیں آندا اوئے۔ اوئے آ پھڑ اوئے۔ ایہہ گل ہوئی نا، ایہہ گل ہوئی۔ Well done. ہاں۔ اج ساڈا پتہ لگ گیا کہ ساڈے گاؤں وی جدت ول جا رہے نیں، ساڈے گاؤں دے اندر وی جدت و اختراع آ رہی ہے اور لوکاں دے اندر اچھی اچھی اصلاحات آ رہیاں نیں۔ ویلکم۔ آہا ہا۔ اوئے ہوئے، میرے پنڈ دی سجری سویر کنی سوہنی ہے تے سرہوں دے پھل اج وی کنے من نوں بھا رہے نیں۔ لے نور نذیر، اج دا اوہ دن ہے جیندا تینوں کئی ورھیاں توں انتظار سی کہ جد توں اپنی ڈگری کمپلیٹ کر کے پنڈ چ داخل ہوویں گا تے لوک اپنی چھتاں دے بنیریاں تے چڑھ کے تے دوروں تیرے ول ویکھ کے عش عش کرن گے تے ایس طرح تیرے ول تک کے کہن گے کہ نور نذیر ویکھو نی کڈا سوہنا لگدا ہے، نور نذیر دی چال ویکھو نی، شہری بابو بن کے آیا ہے، وڈیاں ڈگریاں لے کے آیا ہے تے گلیاں چ نورا نورا، مطلب نور نذیر، نور نذیر ہو جانی ہے۔ چل فیر نور نذیر، اج دا دن تیرا ہے۔ ایہناں پنڈ والیاں نوں حیران کر دے جیہڑے کہندے سن نورا بھیڈ ہے۔ اج اوہناں نوں دس دے کہ بھیڈ چال ختم ہو گئی ہے تے نورا بطور نور نذیر آ چکا ہے۔ آہ کی او نورا بھیڈ کی بنیا پھردا؟ انگریزی ماحول تے کھوتی والے آتھر بدلے ہوئے۔ سنا نوریا۔ اوئے، سنا نوریا۔ My name is Noor Nazir, myself Noor Nazir M Phil. اوئے، تمیز نال گل کردے نیں اوئے۔ شہراں چ جا کے توں بدل گیا ایں۔ اوہی تیرا کم تاں جیہڑا پنڈاں والا سی، بھیڈاں والا، تے توں آہ کی پایا اے اتے اوئے؟ تمیز، تمیز۔ ایہہ ڈریسنگ ہے، مہذب لوکاں دی ڈریسنگ ہے تے مہذب معاشرے ایہو جیہا اچھا لباس پاندے نیں۔ اچھا لباس اچھی شخصیت دی عکاسی کردا ہے، پر تہانوں جاہل لوکاں نوں کی پتہ۔ آہ پٹھے کدھر لئی جانا ایں؟ ایہہ بھیڈ واسطے لئی جانا، اوہی پرانیاں بھیڈاں رکھیاں نیں اجے۔ چل لے جا، لے جا، نکل بھیڈ، چل۔ بھیڈ بھیڈ لائی ہے ایہناں لوکاں نے۔ تسی بھیڈ توں اگے جا ہی نہیں سکدے۔ بس ساری زندگی تسی بھیڈ بھیڈ ہی کردے رہو گے۔ تمیز نہیں ہے۔ اوئے آہ کی اوئے، نورا کی بنیا پھردا ای بھیڈ؟ اوئے او نورے بھیڈ، کی اوئے چل، چل، چل۔ ایہہ کی؟ بے وقوف لوک۔ ایہناں لوکاں نوں کنی واری کہیا، myself Noor Nazir M Phil, professional آدمی۔ تہاڈے پنڈ دا نام روشن کرن والا کلا کلا M Phil from Punjab University۔ ایہناں لوکاں نوں فیر وی شعور نہیں۔ نورا بھیڈ، نورا بھیڈ۔ ایہناں نوں ایہہ وی نہیں پتا کہ نور نذیر ہن نور نذیر ہے۔ اور نور نذیر جیہا ایہناں دے علاقے چ کوئی نہیں ہے۔ ایہہ فیر وی چھتاں تے چڑھ کے نورا بھیڈ، نورا بھیڈ ایہناں لائی ہوئی ہے۔ بے وقوف، جاہل، ان پڑھ لوک۔ اوہ تاں یار نورا نہیں دا؟ ہاں یار، لگدا تاں مینوں وی نورا اے۔ اوہ نورا نہیں جیہنوں آپاں بھیڈ بھیڈ آہندے آئے؟ تے اج بڑیاں پینٹاں شرٹاں پائی پھردا اے یار ایہہ تاں۔ دس تاں ایہو ہی اے۔ ہے وی اوہیو ہی یار۔ ایہو نورا اے۔ ایہدے کول فیصلہ نہ کرا لے؟ کرا لے، کرا لے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے نورا؟ الحمدللہ۔ ساڈی یار اک نکا جیہا فیصلہ تے کر سٹ۔ اوئے کرواؤ، اوئے کرواؤ۔ مسٹر نور نذیر تہاڈے ہر مسئلے دا حل کرے گا اوئے۔ تینوں میں مثال دتی اے بھئی کھوتی دا آتھر بدل دئیے تاں کھوتی تاں کھوتی رہنا اے۔ ایہہ اگوں مینوں آہندا ایہہ مثال ای نہیں دی۔ بھیڈ دا آتھر بدل دئیے تاں بھیڈ تاں بھیڈ ہی رہندی اے۔ او چل، چل نکل۔ تہاڈے توں وڈیاں وی کوئی بھیڈاں نیں، تسی بھیڈاں رہو گے۔ جاہل لوک، پینڈو، او پینڈو پروڈکشن تساں لوک نہیں بدل سکدے۔ تسی کدے وی نہیں بدل سکدے، نہ تسی اپنیاں سنتاں بدل سکدے، نہ حرکتاں بدل سکدے، نہ تسی اپنے حالات بدل سکدے۔ دفع ہو جاؤ۔ بھیڈ دا آتھر بدل دیو تے کھوتی دا آتھر بدل دیو۔ جاہل لوک، پتہ نہیں کیہڑی دنیا، دنیا چند تے پہنچ گئی، تہانوں پتہ اے؟ تسی ہالے اوتھے پھردے جے۔ چنگا مڑ جاندا۔ تہانوں پتہ اے دنیا چند تے شفٹ ہون لگی اے، اوتھے رہن جان گے چھٹیاں منان لئی۔ تسی ایتھے بکواس کیتی جاندے نیں، بھیڈ بھیڈ رہے گی۔ کھوتی کھوتی لائی ہوئی اے۔ سوچیا کی سی یار، ہویا کی؟ ساریاں امیداں تے ایہناں نے پانی پا دتا۔ ایہناں دی خاطر محنت کیتی، ایہناں دا نام روشن کرن لئی ساری کوشش کیتی، لیکن ایہناں لوکاں نے کی صلہ دتا؟ ہوئے ہوئے۔ ایہدا مطلب اے نور نذیر، نوریا، نورے بھیڈا، اک گل دا نچوڑ نکل گیا اے کہ انسان جتنا وی اپنے آپ نوں بدلن دی کوشش کرے نا، ایہہ بھیڑیا معاشرہ اوہنوں بھیڑ ہی سدے گا۔ ایہہ کدے وی اس بندے نوں اپنے سینے نال نہیں لاوے گا، کدے وی اوہدی ترقی تے خوش نہیں ہووے گا، کدے وی اوہدی ترقی نوں اپنی ترقی نہیں سمجھے گا۔ نور نذیر، توں جنی وی محنت کر لے، جنا وی بہتر بنن دی کوشش کر، جنا وی ایہناں لوکاں دا بھلا سوچ، ایہہ بھیڑیے تینوں بھیڑ ہی کہون گے، ایہہ بھیڑیے تینوں بھیڑ ہی کہون گے۔